خصوصاً مودیشاہ صاحب دا جنہاں دے ڈیرے تے اج پروگرام ہو رہا ہے اور ایک اچھی روایت ہے اس تو بعد میں اس چیز دا برملا اظہار کراں گا کہ دلاور بھائی نے جڑیاں باتاں کیتیاں نے خصوصاً شجرکاری مہم دے حوالے نال یقیناً ایک شعور ہے جڑا بیدار ہونا چاہیے اور اینو ہر کار ہر گلی ہر کوچے دے اندر اور ہر فرد لے کے چلے یقیناً بہت ساری بیماریاں دا خاتمہ ہوئے گا کیونکہ جڑے درخت نے اے انساناں نوں صحت دیندے نے اے دے نال نال میں چھوٹی جی گل دا اضافہ کر دواں کہ ایک بہت بڑی بیماری جڑی ساڈے معاشرے دے اندر پنپدی جا رہی ہے 14 فروری ویلنٹائن ڈے میں گزارش کراں گا کہ شجرکاری مہم دے نال نال ویلنٹائن ڈے نوں یوم حیات دے طور تے منایا جائے لوکاں دے ذہناں چوں اے تاثر ضائع کیتا جائے کہ بھائی اے ایک فحاشی دا دن ہے اریانی دا دن ہے بے حیائی دا دن ہے اور اے دے خاتمے لئی اسی سارے مل کے جدوجہد کریے جتھوں تک ساڈا بس چل سکدا ہے اسی مکمل طور تے دلاور بھائی جڑا بھی پروگرام لے کے آنگے انہوں انشاءاللہ سپورٹ کرانگے جتھوں تک ممکن ہو سکیا اور اے دے وچ تہاڈے کو بھی اسی درخواست کرانگے کہ تسی دوست وی ساڈی اس ٹیم دا حصہ بنو اور اے دے نال بھرپور طریقے دا کوآپریٹ کرو. Thank you.